أحمدك يا الله، وأصلي يا رسول الله، صلى الله تعالى عليه وآله وأصحابه وبارك وسلم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اک مرتبہ حصول برکت واسطے درود پڑھو۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ پنجابی دی نعت ہے، بڑے خوبصورت شعر نیں۔ شاعر نے حضور دا میلاد اپنے انداز اندر بیان کیتا۔ میں نہیں کہنا، نہ میری عادت ہے بھئی سبحان اللہ کہو۔ ہر اک خطیب دا اپنا انداز ہے، ہر اک دی اپنی پہچان اور محبت ہے۔ اگر سمجھ آوے سبحان اللہ کہنا، نال مل کے پڑھ لینا، ذوق ودھے گا، سردی وی دور ہو جائے گی۔ رل مل خوشیاں منائیے، آقا آ گئے نیں۔ رل مل خوشیاں منائیے، آقا آ گئے نیں۔ اج گھر بار سجائیے، آقا آ گئے نیں۔ رل مل خوشیاں منائیے، آقا آ گئے نیں۔ رل مل خوشیاں منائیے، آقا آ گئے نیں۔ اج گھر بار سجائیے، آقا۔ جلوہ ویکھیے پاک نبی دیاں شاناں دا، جلوہ ویکھیے پاک نبی دیاں شاناں دا۔ آیا سوہنا مالک دوواں جہاناں دا۔ آ میلاد منائیے، آقا آ گئے نیں۔ آ میلاد منائیے، آقا آ گئے نیں۔ رل مل خوشیاں منائیے، آقا۔ اج گھر بار سجائیے، آقا آ گئے نیں۔ رل مل خوشیاں منائیے، آقا۔ چن نوں چاننی، پھلاں نوں خوشبو لبھی، جنوں جیہڑی شے دی لوڑ سی او لبھی۔ ساڈا عقیدہ ہے کہ نبیاں نوں نبوت وی سرکار دے صدقے ملی۔ عقیدہ ہے کہ نہیں؟ اللہ پاک خود فرمایا، لولا محمد و امته لما خلقت الجنة ولا النار ولا الشمس ولا القمر ولا اللیل ولا النہار ولا ملکا مقربا ولا نبیا مرسلا۔ دنیا، زمین، آسمان، آخرت، دنیا، کجھ وی، چن، سورج، ستارے، نبی، رسول، فرشتے، کجھ وی پیدا نہیں سی کرنا اگر سوہنا محمد پیدا نہ کردا۔ شاعر کہندا، چن نوں چاننی، پھلاں نوں خوشبو لبھی، جنوں جیہڑی شے دی لوڑ سی او لبھی۔ گیت بہار دے گائیے، آقا آ گئے نیں۔ گیت بہار دے گائیے، آقا آ گئے نیں۔ اج گھر بار سجائیے، آقا آ گئے نیں۔ بدل دتا ماحول تمام زمانے دا، ذکر اچیرا حسن حسین دے نانے دا۔ سرکار آئے تے زمانے دے رنگ بدلے کہ نہیں؟ جیہڑے پتر اپنی ماواں نوں جا کے منڈیاں چ ویچ آندے سن، اوہی ماں دے تابعدار بن گئے۔ جیہڑی اولاد بڈھے ہون توں بعد اپنے ماں پیو نوں گھروں کڈھ دیندی سی، اوہی اولاد ماں باپ دی فرمانبردار بن گئی۔ جیہڑے باپ اپنیاں دھیاں نوں زندہ نپ آندے سن، اوہی دھیاں دی رکھوالی کرن لگ پئے۔ زمانے دے رنگ بدلے کہ نہیں؟ بدل دتا ماحول تمام زمانے دا، ذکر اچیرا حسن حسین دے نانے دا۔ آ میلاد منائیے آقا آ گئے نے، آ میلاد منائیے آقا آ گئے نے، اج گھر بار سجائیے، اج گھر بار سجائیے آقا آ گئے نے۔ حمد و صلوٰۃ کے بعد عزیزانِ اسلام، اللہ خالقِ کائنات دا کروڑہاں مرتبہ شکر ہے کہ ربِ کائنات نے سانوں ساریاں نوں اک مرتبہ پھر اپنے محبوب دے ذکر اندر جمع فرمایا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے ذکر دی محفل دا اک کمال اور انعام ہے کہ جدوں وی غلامانِ مصطفیٰ اکٹھے اٹھ کے ذکرِ مصطفیٰ کردے نے، کردے نے۔ حضور فرماندے نے، محفل وچوں اٹھ کے بعد وچ جاندا ہے، اللہ پہلے بخش دیندا ہے۔ محفل وچوں بندہ اٹھ کے بعد وچ جاندا ہے، اللہ سارے گناہ پہلے بخش دیندا ہے۔ ایہہ انعام کاہدا ہے؟ مصطفیٰ دا۔ تے میں وی سرکار دیاں دو گلاں کرنیاں، اس توں بعد اجازت، قاری صاحب دا بیان سناں گے انشاءاللہ۔ حضرت بن عبداللہ انصاری صحابیِ رسول نے رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عامر بن عبداللہ انصاری صحابیِ رسول نے۔ اک دن اپنے بچیاں نوں، گھر والیاں نوں، قریبی رشتہ داراں نوں اکٹھا کر کے کہندے بھئی آؤ، تہانوں میں سرکار دا میلاد سناواں۔ آؤ، تہانوں میں سرکار دا میلاد سناواں۔ اکٹھے بیٹھ کے ساریاں نوں سرکار دے میلاد دے ذکر نوں شروع کر دتا۔ سرکار دے میلاد دے تذکرے شروع ہو گئے۔ جس طرح اسی سرکار دا میلاد کرنے آں کہ جدوں سرکار دی آمد ہوئی، اللہ پاک نے آسمان دے ستارے وی دنیا دے زمین دے بالکل قریب بھیج دتے۔ جدوں سرکار دی آمد ہوئی، جناب والا، خانہ کعبہ وی جھک کے سجدے پے گیا۔ جدوں سرکار دی آمد ہوئی، ساری دنیا نور علیٰ نور ہو گئی۔ جدوں سرکار دی آمد ہوئی، اماں آمنہ پاک نے ملکِ شام دے محلات ویکھ لئے۔ جدوں نبی پاک دی آمد ہوئی، پہلے لوکی مسجداں وچ جا کے نماز پڑھدے سن، اس توں ہٹ کے کتے وی نماز نہیں سی ہوندی۔ سرکار آئے، اللہ نے ساری دنیا پاک فرما دتی، ساری زمین پاک ہو گئی۔ جتھے نبی دے غلام دا دل کرے سجدہ کر دے، اللہ قبول فرمائے گا۔ میرے نبی دے آن دیاں برکتاں سرکار دے، ایہی تے سرکار دا میلاد ہے۔ حضرت عامر بن عبداللہ انصاری آپ وی ایویں بیٹھ کے سرکار دا میلاد کر رہے نیں۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نوں اپنے ذکر دی خوشبو آئی۔ سرکار نوں اپنے ذکر دی، سرکار نے صحابہ کرام نوں کہیا بھئی عامر بن عبداللہ انصاری اج ساڈے میلاد دی محفل سجا کے بیٹھا، چلو آپاں وی چلیے، چلو آپاں وی چلیے۔ اسی وی کہنے آں، سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، میرے گھر میں بھی ہو جائے چراغاں۔ لیکن سنا ہے دے وچ گھٹ گل ہے، اسی کہنے آں یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں۔ ویکھیا نہیں، غازی علم دین شہید رحمۃ اللہ علیہ جیل دے وچ بیٹھے نے، سرکار نے اوتھے وی دیدار عطا فرمائے نے۔ صرف نبی پاک نہیں، حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام وی دیدار عطا فرمائے نے۔ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام آئے نا، تے آپ نے پہچانیا نا، عرض کیتی، غریب نواز، بڑے خوبصورت ہو، بڑے سوہنے ہو، لگدا ہے کوئی ڈاڈھے بندے ہو، میں پہچانیا نہیں، جناب اپنا تعارف کروا دیو۔ کہن لگے، مینوں موسیٰ کلیم اللہ کہندے نے، مینوں موسیٰ کلیم اللہ کہندے نیں۔ آپ نے کہیا، جناب کیویں آنا ہویا، اس غریب تے کیویں مہربانی فرمائی؟ فرمان لگے کہ جدوں وی سرکار دی کچہری چ گیا، علم دین، علم دین ہی ہو رہی سی۔ میں کہیا، ویکھ تے آواں علم دین ہے کیہڑا؟ میں ویکھ تے لواں بھئی علم دین ہے کیہڑا؟ میں تے تیری زیارت واسطے آیا۔ جدوں وی بندہ سرکار دے نال محبت کرے گا، سرکار کرم نوازی ضرور فرمان گے۔ ہن کمی ساڈے چ، محبت اساں نہیں اس معیار دی کردے۔ تے لوکی کہندے نیں، اگر حضور آتے ہیں تو ہمیں نظر کیوں نہیں آتے؟ اگر حضور آتے ہیں تو ہمیں نظر کیوں نہیں آتے؟ میں کہیا، سرکار نوں ویکھن واسطے پہلے اکھ وی تے غازی علم دین ورگی لیا نا، پہلے اکھ وی تے ابوبکر ورگی لے کے آ نا۔ محبت دا معیار ویکھ تے اپنی گل ویکھ۔ محبت تے کر پہلے ابوبکر پاک ورگی۔ حضرت ابوبکر فرماندے نیں، زندگی دی بس ایہی تمنا ہے، سامنے مکھڑا مصطفیٰ دا ہووے، اکھ ابوبکر دی ہووے۔ انج دی تڑپ تے لے کے آ نا پہلے۔ چراغ کو، پروانے کو، شمع کو پروانہ یا پروانے کو شمع؟ چلو جیویں وی کر لو، چھری تھلے اتے سیب نہیں کٹنا۔ کیوں جی؟ شمع کو پروانہ یا پروانے کو شمع، بلبل کو پھول بس، صدیق کے لیے ہے اللہ کا رسول بس۔ بندہ محبت تے کرے نا پھر اس معیار دی۔ گل کرنی کہ سرکار آتے ہیں تو ہمیں نظر کیوں نہیں آتے؟ میں کہیا، سرکار نوں ویکھن واسطے پتر بہت کچھ کرنا پیندا ہے، ایویں نہیں۔ اگر کوئی بندہ ایویں دی گل کرے تہاڈے سامنے، کوئی کسے بندے نال ایویں دا کوئی گل ہو جاوے یا کوئی بندہ ایویں دا سوال کر دے کہ اگر حضور آتے ہیں تو پھر نظر کیوں نہیں آتے؟ اس بندے نوں اک سوال کرنا ہے، اے جناب، اے دودھ ہے، دسو اس دودھ دے وچ مکھن ہے کہ نہیں؟ اس دودھ دے وچ مکھن ہے کہ نہیں؟ اوہنوں پچھو۔ اوہ آکھے گا، جناب، دودھ دے وچ مکھن ہے۔ اوہنوں کہو پھر دسدا کیوں نہیں؟ مکھن اگر موجود ہے تے پھر دسدا کیوں نہیں؟ اوہ پھر تہانوں آپ ہی اگوں راہ وکھاندا جائے گا۔ آکھے گا، جناب، اگر مکھن ویکھنا ہے تے پہلے کچھ کرنا پینا ہے۔ کی کرنا پینا ہے؟ جناب، پہلے دودھ نوں اگ تے گرم کرو، سیکا دیو اینوں۔ اچھا، پھر جناب، پھر اینوں لسی دی جاگ لاؤ، پھر اینوں لسی دی۔ میں کہیا، تسی تے وسیلہ مندے کوئی نہیں، ایتھے لسی وی منی کھلے ہو۔ کیوں جی؟ لسی دی اینوں جاگ لاؤ، پھر اینوں سنبھال کے رکھو تاکہ کوئی غلط جانور منہ نہ مار جائے، کوئی رات نوں بلا منہ نہ مار جائے۔ اگر بلا منہ مار گیا تے ظاہر خراب ہو جائے گا۔ اچھا، پھر جناب، پھر سویرے سرگی ویلے اٹھ کے رڑکو، تے جدوں پسینے آن گے نا، پھر تہانوں مکھن نظر آ جائے گا۔ میں کہیا، اچھا یار، مکھن ویکھن واسطے اینے پاپڑ ویلدا پیا مدینے دے تاجدار، ایویں نظر آ جانا؟ اک مکھن ویکھن واسطے اینے پاپڑ ویلی کھڑا ہے، تے مدینے دا تاجدار تینوں ایویں نظر آ جاوے۔ اکھاں وچ بے حیائی، دل دے وچ منافقت تے کوڑ، نہ پنج وقت دی نماز پڑھنی، نہ طریقہ حلال، نہ طریقہ کمائی دا چنگا، تے بندہ گل کرے بھئی میں جناب ایویں نبی پاک آتے ہیں تو نظر کیوں نہیں آتے؟ میں کہیا، سرکار نوں ویکھنا تے پتر پھر وی تینوں کچھ کرنا پینا ہے۔ کی کرنا پینا جناب؟ میں کہیا، جی بالکل تہانوں دساں گے۔ کرنا تہاڈا کم ہے، مدینے والا زیارت نہ کراوے تے پھر دسیں۔ کی کرنا پینا جناب؟ جناب، پہلے اپنے ایمان نوں عشق مصطفیٰ دی اگ نال سیکا دیو۔ اپنے ایمان نوں عشق مصطفیٰ دی اگ نال سیکا دیو۔ پھر کسے ولی کامل دے ہتھ چ ہتھ رکھ کے اپنے ایمان نوں جاگ لواؤ۔ کسے ولی کامل دے ہتھ وچ ہتھ رکھ کے اپنے ایمان نوں جاگ لواؤ۔ ولی کامل ہووے، پیر ہووے، اگلی گل نہ ہووے۔ ولی کامل ہووے، پیر ہووے، نبی پاک دی شریعت دا وفادار ہووے، ناموس رسالت دا پہرے دار ہووے۔ سرکار دے دین دی گل ہووے تے اپنی گدی چ بہن والا نہ ہووے۔ سرکار دے دین دی گل ہووے، پھر صدیق اکبر طرح بلند ہو کے نعرے مارن والا ہووے۔ نبی پاک کہیا وی کہ ابوبکر نعرہ نہ ماریں، حالے وقت نہیں ہے، لیکن عشق جیہڑا نا، اوہ مجبور نہیں ہوندا۔ آپ نے کہیا، یا رسول اللہ، تسی سچے نہیں ہو، اللہ سچا نہیں ہے، تے پھر نعرہ مارن لگا، ڈر کاہدا ہے؟ نعرہ ماریا، پھر کافراں نے جو کچھ وی کیتا، بعد دی گل ہے، لیکن عشق دا حق تے ادا کیتا نا ابوبکر نے۔ ایویں دا نہ ہووے گدی چ بہن والا۔ بس جدوں نبی پاک دے دین دی گل ہووے تے پھر تن من دھن سب قربان کرے نبی پاک دے دین توں۔ اچھا جی، اپنے ایمان نوں کسے ولی کامل دے ہتھ چ ہتھ رکھ کے جاگ لواؤ، پھر اینوں سنبھال کے رکھو۔ کوئی ایرا غیرا نتھو خیرا جیہڑے بندے اج کل ایویں بھجے پھردے نیں، جناب نبی پاک نور نہیں ہے، بشر ہیں، نبی پاک کو یہ نہیں پتا تھا، وہ نہیں پتا تھا، نبی پاک یہ دے سکتے تھے، وہ نہیں دے سکتے تھے۔ میں کہیا، اللہ دے بندیا، توں کی سمجھیا نبی پاک دی شان؟ کی سمجھیا توں قرآن تے کی سمجھیا توں حدیث؟ توں کہنا نبی پاک یہ نہیں کر سکتے تھے، وہ نہیں کر سکتے تھے۔ میں کہیا نماز the time بدلنا ہووے نا، نماز the time تبدیل کرنا ہووے تے اک دن پہلے سارے مولوی دسدے نیں، جناب کل نماز اینے وجے ہونی، کل نماز اینے وجے ہونی۔ مثال طور 1:45 وجے نماز ہو رہی اے، 2 وجے کرنی اے تے اک دن پہلے دسنے آں۔ میں وی دسنا تے باقی وی سارے مولوی ایویں کردے نیں۔ کوئی وی اپنی مرضی نال ٹائم نہیں بدلدا، اک دن پہلے دسدا اے، جناب کل نماز 2 وجے ہونی۔ میں کہیا ویکھ مدینے والے دی شان، نماز پڑھ رہے نیں، دو رکعتاں ہوئیاں نیں، ہالے دو باقی نیں، دو رکعتاں ہوئیاں نیں، ہالے دو باقی نیں۔ سرکار آسمان دی طرف چہرہ کیتا۔ اج قبلہ بدل جانا چاہیدا اے، اج قبلہ بدل جانا چاہیدا اے۔ اللہ پاک نے فوراً جبریل نوں فرمایا، جبریل جلدی جا، قد نری تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاہا۔ محبوب، تیرے دل چ آ گئی بھئی قبلہ بدل جاوے، ہن نماز بعد وچ پوری ہوئے گی، پہلے قبلہ بدل جائے گا۔ کلہم یطلبون رضائی وانا اطلب رضاک یا محمد۔ کی توں پڑھیا قرآن، کی پڑھیا حدیث، نبی پاک کے چاہنے سے یہ نہیں ہوتا، وہ نہیں ہوتا۔ میں کہیا سرکار چاہن تے چن دے وی دو ٹکڑے ہو کے زمین تے آ جاندے نیں، سرکار چاہن تے سورج وی واپس آ جاندا اے، سرکار چاہن تے بے زبان کنکریاں وی کلمہ پڑھ کے گواہی دے دیندیاں۔ پڑھ تے سہی قرآن حدیث، کی سمجھیا توں نبی دی شان؟ اپنے بچیاں نوں کی اسی محبت دینی سرکار دی؟ ایہہ اسی کہواں گے اپنے بچیاں نوں سرکار یہ نہیں کر سکتے تھے، وہ نہیں کر سکتے تھے۔ اج انگریز اک جہاز بنا کے اینے گھنٹیاں دا سفر چند گھنٹیاں دے وچ کر جاندا اے۔ جناب، پہلے آسمان تے وی انگریز پہنچ گیا، دوجے تے وی پہنچ گیا، چن دی زمین تے وی انگریز پہنچ گیا۔ جدوں سرکار دی معراج دی گل آوے، نہیں نہیں، وہ خواب تھا، وہ حقیقت نہیں تھی۔ انگریز میں کہیا چن دی زمین تے پہنچ جائے، میرا نبی عرش نہیں لنگھ سکدا؟ انگریز اگر انگریزی پڑھ کے، میرے نبی دے دین نال اوہنوں کوئی واسطہ نہیں، اگر اوہ اتنی ترقی کر سکدا اے، اک جہاز بناوے تے اوہدے تے اتنا لمبا سفر کر سکدا اے، میرا رب براق بھیج کے اپنے نبی نوں معراج نہیں کروا سکدا؟ خدا کی رضا چاہتے ہیں دو عالم، خدا چاہتا ہے رضائے محمد۔ کی پڑھی نبی پاک دی شان یار؟ اپنے بچیاں نوں کیویں اسی نبی پاک دی محبت دینی؟ ایویں دینی کہ نبی پاک یہ نہیں کر سکتے تھے، نبی پاک وہ؟ سرکار نے فرمایا نہیں اپنے بچیاں نوں میری محبت دیو؟ کیوں جی؟ سرکار نے فرمایا نا بھئی اپنے بچیاں نوں میری محبت دیو۔ تے جناب، انگریز 7 دن بعد ہون والی بارش دی خبر پہلے دے دیوے تے اسی سارا کجھ پونجنا شروع کر دئیے بھئی جناب، 7 دن بعد بارش ہونی اے، اج ٹی وی دے وچ خبر آئی اے، تے نبی پاک فرما دین بھئی قیامت آنی تے سانوں فکر ہی کوئی نہیں، سانوں پریشانی کوئی نہیں۔ کیندے نال اسی محبت کیتی فیر؟ انگریز دے قانون نال یا نبی پاک دی شریعت نال؟ فیر لوکی ایسے نیں، اللہ بھلا کرے، بس بندے نوں اندروں مسلمان ہونا چاہیدا اے، اتوں دی خیر اے۔ کیویں دی یار اتوں دی خیر اے، تسی سانوں وی سمجھاؤ۔ اگر اتوں دی خیر اے، فیر مولوی دی داڑھی نکی ہووے تے کیوں پھڑدے او؟ کہندے بھئی نہیں نہیں، داڑھی چھوٹیاں دے پچھے نماز ہی نہیں ہوندی۔ تے جے اتوں دی خیر اے، تے فیر اتوں دی خیر مولوی واسطے وی ہونی چاہیدی، باقیاں واسطے تے نہیں۔ اک بندے واسطے قید اے تے باقیاں واسطے چھٹی نہیں۔ اللہ دے بندے، نبی پاک دا دین ساریاں واسطے برابر اے۔ جدوں وی کوئی مسجد دے وچ آیا، صف دے وچ کھڑا ہویا اے، امیر اے، غریب اے، گورا اے، کالا اے، پیر اے، مرید اے، استاد اے، شاگرد اے، جیسا وی اے، صف دے وچ برابر کھڑا ہو کے نماز ادا کردا اے۔ ہالے نہیں پتہ لگا بھئی میرے نبی دا دین ساریاں واسطے برابر اے۔ ایویں دی گل نہیں کرنی، اتوں ہور تے وچوں ہور، اوہنوں منافق کہندے نیں۔ اتوں ہووے تے وچوں ہور ہووے، اوہ کی ہوندا اے؟ منافق۔ تے نبی پاک ایویں دے بندیاں نوں اپنی مسیت وچ بہن نہیں دتا۔ سچی گل اے، اج قاری صاحب، اج دی گل اے، اک بابا مینوں کہندا جی مولوی سدھی گل دسدے ہی نہیں۔ قسم اللہ پاک دی، میں منبر رسول تے ہاں۔ اوہ بابا کہن لگا جی مولوی سدھی گل دسدے ہی نہیں۔ میں کہیا لے فیر تینوں مولوی ہن سدھی گل دسن لگا، لگ پتہ جائے گا بھئی عمل کردا اے کہ نہیں۔ کہندا جی کی سدھی گل اے؟ میں کہیا داڑھی کٹانا حرام اے۔ داڑھی کٹانا حرام اے۔ میں لے پتہ لگ جائے گا بھئی حرام چھڈنا اے کہ نہیں چھڈنا۔ بھئی توں وی کہنا مولوی سدھی گل نہیں دسدے۔ بھئی مولوی وچارے کملے ہوئے کھلے نیں سدھیاں گلاں کر کر کے، تسی مندے ہی کوئی نہیں۔ کیویں تہانوں منا لئیے؟ نہیں مندے۔ لیکن گل ایہہ آ کہ بندے نوں غلطی بندے کول ہو جاوے، گناہ ہو جاوے، کوئی وڈی گل نہیں، لیکن بندے نوں غدار نہیں ہونا چاہیدا، بندے نوں بے وفا نہیں ہونا چاہیدا۔ جدوں سرکار دی گل ہووے، بندہ مچل جاوے۔ بزرگاں نے فرمایا نہیں بھئی نبی پاک دی گل ہووے تے بندے دا دل نہ تڑپے تے اوہ دل جیہڑا نا، اوہ کسے ایمان والے بندے دا نہیں۔ دل بندے دا تڑپ جاوے جدوں سرکار دی گل ہووے۔ ہور غلطیاں اوہ باقی ساریاں اک پاسے نیں۔ میرے نبی دی شفاعت وی گناہگاراں واسطے ہے، غداراں واسطے نہیں ہے۔ جنہاں نے غداری کیتی نبی پاک دے نال، اوہناں واسطے میرے نبی نے کوئی شفاعت نہیں کرنی۔ لو جی، گل اپنی فیر پچھے رہ گئی۔ اپنے ایمان نوں غلط لوکاں کولوں بچا کے رکھنا اے، غلط لوکاں کولوں بچا کے رکھنا اے۔ اس توں بعد جناب، فیر اس توں بعد تہجد ویلے اٹھ کے مدینے ول چہرہ کر کے درود و سلام پڑھو، مدینے والا ضرور کرم فرمائے گا۔ مدینے والا ضرور کرم فرمائے گا۔ ایہو سمجھیا راز نیازی اے، رب وی ہوندا راضی اے۔ محفل وچ کملی والے دی گل سنائی جاندی اے۔ محفل وچ کملی والے دی جدوں گل سنائی جاندی اے، اودوں ای اللہ راضی ہوندا اے۔ سرکار دا در چھڈ کے کوئی وی بندہ رب نوں راضی کر سکیا؟ جو تیرے در سے یار پھرتے ہیں، در بدر یوں ہی خوار پھرتے ہیں۔ میں اس گلی کا گدا ہوں جس میں مانگتے تاجدار پھرتے ہیں۔ سرکار نال محبت کرو یار۔ سرکار، اچھا جی، حضرت عامر بن عبداللہ انصاری اپنے گھر دے وچ بیٹھ کے سرکار دے میلاد دیاں خوشیاں منا رہے نیں، سرکار دے میلاد دیاں گلاں کر رہے نیں۔ نبی پاک صحابہ کرام نوں لے کے حضرت عامر بن عبداللہ انصاری دے گھر آ گئے، دروازہ کھٹکھٹایا۔ آپ دا وڈا پتر، آپ دا وڈا بیٹا دروازے تے آیا نا، دروازہ کھولیا تے سامنے نبی پاک دا سوہنا تے نورانی مکھڑا ویکھ کے تے مچل اٹھیا، خوشی نال جمپ ماریا، جلدی نال واپس اپنے باپ کول گیا۔ کہندا، ابا، جیہدے میلاد دی محفل سجائی بیٹھا، اوہ وی سوہنا آ گیا ای۔ جیہدے میلاد دی محفل سجائی بیٹھا، اوہ وی سوہنا آ گیا ای۔ حضرت عامر بن عبداللہ انصاری خوشی دے، پھر جناب کیسے اوہ منظر کوئی بندہ بیان کر سکدا اے کہ سرکار بندے دے گھر آ جاون تے بندے نوں کنا چاء چڑھیا ہونا۔ حضرت عامر بن عبداللہ انصاری جلدی جلدی اپنے گھر دی جگہ بنائی، سرکار نوں بٹھایا۔ سرکار بڑے خوش ہوئے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے چہرے تے خوشی دے آثار ویکھے نا، اللہ بھلا کرے حضرت عامر بن عبداللہ انصاری دا۔ کہن لگے، جناب، میں جیہڑا کم کیتا، ایہدے توں تسی راضی وی ہو یا کوئی نہیں؟ ایہدے تے تسی راضی وی ہو یا کوئی نہیں؟ اعلیٰ حضرت رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ دے کول چند بندے آئے، کہن لگے، جناب، سانوں شک سی کہ جیہڑے لوگ محفل میلاد مناندے نیں، ایہہ صحیح کردے نیں یا غلط کردے نیں، لیکن اک دن سرکار دی زیارت نصیب ہوئی۔ اک دن نبی پاک دی زیارت نصیب ہوئی۔ اسی نبی پاک نوں عرض کیتی، یا رسول اللہ، ساڈے ذہناں وچ آہ شک اے، ذرا اینوں تے دور کرو۔ سرکار فرمایا، جیہڑا ساڈی خوشی چ خوش ہووے، اسی اوہدے توں خوش ہو جانے آں۔ جیہڑا ساڈی خوشی چ خوش ہووے، اسی اوہدے توں خوش ہو جانے آں۔ میں کہیا یار، سرکار دی، اچھا جی، گل فیر لمی ہو جانی۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نوں ہتھ بنھ کے حضرت عامر بن عبداللہ انصاری کہندے نیں، یا رسول اللہ، میں جیہڑا کم کیتا اے، تے تسی راضی وی ہو یا نہیں؟ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام فرمایا، ان اللہ فتح ابواب الرحمۃ، ان اللہ فتح ابواب الرحمۃ۔ اللہم افتح لی ابواب رحمتک پڑھدے رہندے، پتہ تے لگ گیا ہونا نا بھئی اللہ پاک نے تیرے واسطے اپنی رحمت دے دروازے کھول دتے نیں۔ اللہ پاک نے تیرے تے اپنی رحمت دے دروازے، ویستغفرون الملائکۃ، سارے فرشتے بہہ گئے نیں تیرے واسطے بخشش دی دعا کرن۔ سارے فرشتے تیرے واسطے بخشش دی دعا کر رہے نیں۔ کہن لگے، یا رسول اللہ، ایہہ تے اللہ نے مہربانی کیتی، تسی کی؟ ایہہ تے اللہ نے مہربانی کیتی، کجھ تسی وی عطا فرماؤ۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام فرمایا، من فعل فعلک نجا کما نجاتک۔ اے میرے غلام، جیہڑا کم توں کیتا اے، قیامت تک جیہڑا ایہہ کم کرے گا، اللہ اوہنوں وی ایویں بخشے گا جیویں تینوں بخش دتا اے۔ رحمت میرے حضور دی واجاں پئی ماردی، آ جا گناہگارا، میں تینوں بچا لواں۔ سرکار نال بندہ پیار کرے، تے میں کہنا یار، بندے نوں سرکار دا، بندہ کلمہ پڑھے نا تے بندے نوں انھیا ہو جانا چاہیدا سرکار دے پیار دے وچ۔ استاد خادم حسین رضوی صاحب فرماندے نیں نا بھئی بندے نوں سرکار دے نال پیار پچھ پچھ کے نہیں، ٹٹ ٹٹ کے کرنا چاہیدا۔ پچھ پچھ کے نہیں کرنا۔ سرکار دی محبت، صحابہ کرام پچھیا سی بھئی نبی پاک وضو کرن لگے نیں، ہن پانی تھلے ڈگن دینا اے کہ نہیں؟ صحابہ کرام پچھیا سی بھئی نبی پاک لعاب سٹن لگے نیں تے اسی اوہ لعاب تھلے ڈگن دینا اے کہ نہیں؟ صحابہ کرام پچھیا سی نبی پاک حجامت کران لگے نیں تے اسی بال تھلے ڈگن دینے نیں کہ نہیں؟ نہیں یار، صحابہ کرام کسے کول نہیں پچھیا۔ صحابہ کرام نے جو وی کیتا، دل دے وچ آیا سرکار دا اوہی ادب کیتا اے۔ وتعزروہ وتوقروہ، وتعزروہ وتوقروہ، دوناں دا مطلب اکو ہی اے، لیکن بزرگ فرماندے نیں، وتعزروہ دا معنی بھئی ادب تے حیا تے محبت کرو، توقروہ دا معنی اینا کرو کہ حد توں لنگھ جاؤ، اینا کرو کہ حد توں لنگھ جاؤ۔ آہ حد ہی اے کہ صحابہ کرام نے نبی پاک دا لعاب مبارک وی نہیں تھلے ڈگن دتا۔ اوہ جاسوس آیا نا جدوں ویکھن واسطے، جاسوس، اوہنے آ کے ویکھیا بھئی صحابہ کرام تے نہ تے سرکار دا لعاب تھلے جان دیندے نیں، نہ وضو دا پانی تھلے جان دیندے نیں، نہ ہی کوئی وال حجامت والا تھلے جان دیندے نیں۔ اوہنے کہیا بھئی اللہ دے بندیو، جا کے اپنے بادشاہ نوں کہن لگا بھئی اگر توں آپدی خیر چاہنا نا تے محمد عربی نال ٹکر نہ لویں، جیہدے غلام اوہدے جسم دے نال لگن والا پانی نہیں تھلے ڈگن دیندے، خون کیویں تھلے ڈگن دین گے؟ محمد عربی نال ٹکر نہیں لینی۔ اتنی محبت صحابہ کرام نے سرکار نال کیتی تے پورا کفر جیہڑا سی ڈردا رہیا مسلماناں توں۔ اج مسلماناں دی کسے نوں پرواہ ہی نہیں۔ اج مسلماناں دی کسے نوں، جیندا دل کردا انج چک کے لے جاندا۔ ریمنڈ ڈیوس کراچی وچ یا لاہور دے وچ تن مسلماناں نوں قتل کر کے چلا گیا۔ گیا ہے کہ نہیں؟ کیوں جی؟ ساریاں نوں پتہ ہے، بولو یار۔ ریمنڈ ڈیوس تن مسلماناں نوں قتل کر کے کراچی وچ یا لاہور دے وچ واپس اپنے ملک پہنچ گیا۔ کیا میرے نبی نے وی ایویں خون ضائع کیتے نیں جیویں اج ضائع ہو رہا ہے؟ نہیں۔ مسلماناں دا اودوں رعب تے دبدبہ اتنا سی کہ جدھر وی مسلمان گئے سن نا، اک واری بہہ جا، بہہ جا تے کھلو جا، کھلو جا ہو گئی۔ 313 کتھے تے 1000 کتھے؟ کیوں جی؟ 313 کتھے، 1000، ہے کوئی مقابلہ؟ ادھو ادھ وی کوئی نہیں۔ لیکن 35 کافر کلے مولا علی پاک نے مارے۔ کنے کافر؟ 35 کافر کلے مولا علی پاک نے۔ میں کہیا یار، اودوں اک وی جنا آ جاندا سی نا میدان دے وچ تے کفر نوں لگ پتہ جاندا سی۔ اج وادھو مسلمان نیں، کوئی پرواہ ہی نہیں۔ ایہدی وجہ کی؟ وجہ دس دیاں؟ کیوں جی؟ ایہدی وجہ ساڈی بدعملی ہے، ساڈی بے عملی ہے۔ صرف دو گلاں شارٹ کر کے اس توں بعد اجازت۔ مولانا روم رحمۃ اللہ تعالیٰ علیہ بہت وڈے بزرگ گزرے نیں۔ آپ نے لکھی مثنوی شریف کتاب، آپ دی بہت پیاری اور مقبول یافتہ کتاب ہے۔ آپ نے اک حکایت لکھی کہ بادشاہ دی اک بیٹی سی، جوان ہو گئی۔ اوہنے کہیا بھئی میں بیٹی دی شادی کر دیاں۔ بیٹی نال گل کیتی، بیٹی نے کہیا بھئی ٹھیک ہے ابا، توں شادی کر دے، لیکن میرا اک سوال ہے، جیہڑا بندہ، جیہڑا شہزادہ میرے سوال دا جواب دیوے گا، اوہدے نال شادی کراں گی، ہور کسے نال نہیں کرنی۔ بادشاہ نے نکاح دا پیغام بھیج دتا، جلدی جلدی کر رہیا۔ بادشاہ نے نکاح دا پیغام بھیج دتا، 14 شہزادے آ گئے۔ کنے شہزادے؟ 14۔ 14 شہزادے لائن چ لگے نیں۔ بادشاہ دی بیٹی نے ہتھ دے وچ دو پٹولے، گڈیاں، جنہاں دے نال بچے نکے نکے کھیڈدے نیں۔ بادشاہ دی بچی دے ہتھ دے وچ، بیٹی دے ہتھ وچ دو پٹولے نیں، گڈیاں۔ پہلے شہزادے کول آئی، کہن لگی بھئی ایہہ دو گڈیاں نیں، دو پٹولے نیں، انہاں دے وچ کجھ خصوصیت ہے، دس انہاں وچ کیہڑی ٹکے دی ہے تے کیہڑی 1.25 کروڑ دی ہے؟ دوسرے لفظاں وچ کیہڑی کھوٹی ہے تے کیہڑی کھری ہے؟ ہور بدلاں، کیہڑی چنگی ہے تے کیہڑی مندی ہے؟ سمجھ لگ گئی؟ اچھا جی، پہلے شہزادے نے ویکھیا، پٹولیاں نوں پھڑیا، ادھروں ویکھ، ادھروں ویکھ، سجے کھبے، اوہدے کپڑے، اوہدیاں اکھاں، اوہدے نک نوں، ہر چیز ویکھی، ہر چیز برابر ہے۔ گل سمجھ وچ نہیں آئی بھئی کینوں ٹکے دی کہواں، کینوں 1.25 کروڑ دی، کینوں چنگی کہواں تے کینوں مندی کہواں۔ اوہنے آکھیا بھئی کوئی نہیں پتا۔ دوجے نے پھڑیا، کوئی نہیں پتا۔ تیجے نے پھڑیا، کوئی نہیں پتا۔ 14 دے 14 کہندے، کوئی نہیں پتا۔ انہاں نوں کیوں نہیں سی پتا؟ نبی پاک دی محبت کوئی نہیں سی۔ نبی پاک دی محبت کوئی نہیں سی۔ اج ساڈے گھر دے وچ چھ، ست، اٹھ، پنج بچے ہون نا، چھ، ست، اٹھ بچے جنے وی ہون، اوہ سارے دے سارے سکول پڑھدے نیں، درس سارے نہیں پڑھدے۔ درس سارے نہیں پڑھدے۔ اسی نبی پاک دا غلام اپنے بچیاں نوں گھٹ بنانے آں، انگریز دا بہتا بنا رہے آں۔ ہاں جی، حق تے بندا سی، اسی مسلمان ہاں تے کلمے دا حق ایہہ بندا سی کہ سارے ساڈے پتر جیہڑے نیں نبی پاک دے عاشق بنن، نبی پاک دے حبدار بنن۔ بہرحال، 14 شہزادے نے نہیں پتا۔ نال اک درویش بیٹھا سی نبی پاک دا حبدار، درویش بیٹھا سی نبی پاک دا۔ کہن لگا بھئی بادشاہ، شادی دا میرا موڈ کوئی نہیں، جے کہنا تے تیرے سوال دا جواب دے دینا۔ شادی دا موڈ کوئی نہیں، جے کہنا تے تیرے سوال دا جواب دے دینا۔ کہن لگا بھئی جواب دیو۔ بادشاہ پریشان سی بھئی پتہ مینوں وی کوئی نہیں بھئی ایندا جواب کی ہونا۔ اوہ درویش آیا، اوہنے دوویں پٹولے پھڑے، کہن لگا بادشاہ، ایہہ ٹکے دی اے، ایہہ 1.25 کروڑ دی اے، ایہہ قیمتی اے، ایہہ کھری اے، ایہہ کھوٹی اے۔ بادشاہ نے اپنی بیٹی ولے ویکھیا بھئی جواب ٹھیک اے۔ کہن لگی بھئی جواب تے ٹھیک اے، پر ویکھنا چاہنی آں بھئی تیر اے یا تکا اے۔ جواب تے ٹھیک اے، پر تیر اے یا تکا اے۔ بسا اوقات ایویں ہو جاندا، بندے دا نشانہ نہیں ہوندا، ایویں انھے واہ سٹدا تے ٹھاہ لگدا۔ اوہنے آکھیا بھئی میں وی ویکھاں بھئی ایویں انھے واہ ای تیر ماریا سو یا پکی تسلی والا جواب دتا سو۔ اوہنے کہیا بھئی دس بھئی ایہہ کھوٹی کیوں اے تے ایہہ کھری کیوں اے؟ ایہہ قیمتی کیوں اے تے ایہدی کی وجہ اے کہ ایہہ قیمتی کیوں نہیں؟ درویش کہن لگا کہ ایہہ جیہڑی قیمتی اے، ایہہ جیہڑی کھوٹی اے نا کھوٹی، ایہدے ایس کن چ دھاگا پایا تے ایس کن چوں کڈھ دتا اے۔ ایس کن چ دھاگا پایا تے ایس کن چوں کڈھ دتا اے۔ ایہدا مطلب اے کہ ادھروں سندی تے ادھروں کڈھ دیندی۔ ایہدا مطلب ایہہ آ بھئی ایہہ عادت چنگی نہیں، اس وجہ توں ایہہ کھوٹی اے، اس وجہ توں ایہہ کھوٹی اے، بیکار اے۔ دوسری جیہڑی اے، دوسرا پٹولا، دوسری گڈی، اوہدے ایس کن چ دھاگا پایا، دل تے لیا کے ختم کیتا اے۔ ایہدا مطلب ایہہ آ کہ ادھروں سن کے کڈھدی نہیں، بلکہ اپنے دل دے وچ محفوظ کر کے رکھ لیندی، یاد رکھدی، ادھروں سن کے ادھروں کڈھدی نہیں۔ ایہہ ہن میں گل کیوں سنائی؟ اگلی گل بڑی قیمتی کرن لگا۔ ادھروں سن کے کڈھنی نہیں، اگر اپنے دل چ رکھو گے، انشاءاللہ دنیا تے وی فائدہ ہوئے گا، قبر حشر وچ وی فائدہ ہوئے گا۔ اسی ویکھیا، لاہور والے بیلی زیادہ جاندے ہون گے بھئی ہوٹلاں تے یا وڈا سٹور کوئی ہووے، اوہ مالک بیٹھا ہوندا اے، اوہدے تھلے کوئی 5، 7، 10 لڑکے کم کر رہے ہوندے نیں، 5، 7، 10 لڑکے کم کر رہے ہوندے نیں، اوہ مالک ہوری آرام نال بیٹھے ہوندے نیں۔ مالک اگر کسے بچے نوں آواز مارے، جیہڑا اوہدے کول کم کردا اے، اوہدی آواز نوں اوہ مالک، اوہ بچہ جیہڑا اوہ نہ سنے، اوہدی آواز نوں، مالک دی آواز نوں نہ سنے۔ اسی ویکھیا اے کہ مالک نوں ٹھڈے وی مار رہیا ہوندا اے، مالک نوں چنڈاں وی مار رہیا ہوندا اے، اوہنوں مندا چنگا وی کہہ رہیا ہوندا اے۔ کیوں؟ کہ اوہنے میری آواز نہیں سنی، اوہنوں میں بلایا سی، اوہنے میرا بلاوا نہیں سنیا۔ میں کہیا، اللہ دے بندے، جیہڑا صرف دنیا دا مالک اے تیرا، صرف چند دناں دا مالک اے، اگر اوہدی آواز نہ سنے، اگر بچہ تیری گل نہ منے، اوہدی گل نہ منن تے اتنا غصہ، کٹدا وی پیا ایں، ماردا وی پیا ایں، مکے وی، چنڈاں وی، مندا چنگا وی کہہ رہیا ایں۔ اک دن دے وچ پنج واری اللہ دے گھر چوں بلاوا آندا اے، کنے جاندے نیں تے کنے رہ جاندے نیں؟ کیوں جی؟ اگر اک بچہ میرا کہنا نہ منے، مینوں اتنا غصہ آندا اے کہ میں جناب اوہنوں مارنا واں، کٹنا واں۔ اگر میرا رب مینوں دیہاڑی دے وچ پنج مرتبہ بلاوے، میں اذان ادھروں سناں تے ادھروں کڈھ دیواں، تے دسو فیر ساڈا کی بننا اے؟ جے مالک نوں غصہ آ گیا، مالک نوں غضب آ گیا، تے فیر کی بنے گا ساڈا؟ حدیث پاک، نبی پاک نے فرمایا کہ قیامت والے دن جہنم دا سب توں ہلکا عذاب اگ دیاں جتیاں، ہلکا عذاب اگ دیاں جتیاں بندے نوں پوائیاں جانیاں۔ میں کہیا، ساڈے چ تے اتنی ہمت کوئی نہیں، جون جولائی دی دھپ لگی ہووے تے ننگے پیری بازار چ ٹر پئیے۔ ساڈے وچ اتنی ہمت نہیں کہ جون جولائی دی دھپ لگے تے اسی ننگے پیری بازار دے وچ آ جائیے، تے اگ دیاں جتیاں پا کے اسی برداشت کر جاواں گے؟ کیوں جی؟ اگر تسی چاہندے ہو کہ بڑی قیمتی گل، سمجھ جاؤ کہ بڑی قیمتی گل اے کہ اگر کوئی بچہ ساڈا کہنا نہ منے تے سانوں بہت برا لگدا اے، تے پنج مرتبہ رب دا بلاوا رب دے گھروں آندا اے، ادھروں سن کے اذان ادھروں کڈھ دئیے تے رب نوں وی برا بہت لگدا اے۔ رب نوں وی ایہہ اچھا نہیں لگدا کہ میں اینوں رزق وی دینا، میں اینوں عزت وی دتی، میں اینوں شہرت وی دتی، میں اینوں دنیا تے کسے دی محتاجی وی نہیں دتی، سوہنا کھاندا اے، سوہنا پاندا اے، عزت والی زندگی اے، تے فیر جدوں میں اپنے گھر دی طرف بلاوا اینوں دینا واں تے فیر ایہہ میری گل سندا نہیں، توجہ ہی نہیں کردا میری طرف۔ تم ڈھونڈتے ہو کامیابیوں کو در بدر اے انسان، تم ہوتے ہو کہاں جب آتی ہے صدا حی علی الفلاح۔ اللہ پاک۔